لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ، آج میں نے تمہارا دین تمہارے اوپر مکمل کر دیا۔ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اور تم پر اپنی نعمت کو پورا کر دیا۔ وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ حضرات، قرآن کریم دا 6واں سپارہ ہے اور سورہ المائدہ اور اس کا پہلا رکوع ہے اور اس کی آیت نمبر 120 ہے، 16واں رکوع ہے۔ سورہ المائدہ نو اللہ رب العزت نے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ اس واسطے یہ سورت مدنی سورت کہلاتی ہے۔ اس آیت مبارکہ نو اللہ رب العزت نے میدان عرفات دے اندر بھی نازل فرمایا۔ اج ربیع الاول دے اس بابرکت پر رحمت مہینے دی 12 تاریخ ہے۔ اس میں 12 ربیع الاول دے نام دے نال یاد کیتا جاندہ ہے۔ ربیع الاول اسلامی سال دا ایک تیسرا قمری مہینہ ہے۔ چند حساب نال قمری تیسرا مہینہ ہے اور لفظ ربیع دا معنی ہوندا ہے بہار دا موسم، سردی اور گرمی دے درمیان والا۔ اس واسطے موسم بہار دی بارش ربیع دے نام دے نال یاد کیتا جاندہ ہے۔ اور حدیث پاک دے اندر بھی اللہ دے پیارے پیغمبر اکثر دعا کریا کرتے سن کہ ان تجعل القرآن ربیع قلبی، کہ اللہ قرآن کریم نو میں محمد دے دل دی بہار بنا دے۔ نبی صلی اللہ علیہ وسلم اللہ دی کتاب قرآن کریم دے نال اس قدر محبت کر دے، اس قدر پیار کر دے، قرآن کریم دی بار بار تلاوت کر دے، قرآن کریم دے نال آپ دور کر دے، جبریل امین آسمان تو آپ دی خدمت اندر حاضر ہوندے۔ اور جویں دو حافظ دو قاری صاحبان جڑے نے رمضان دا بابرکت مہینہ آن والا ہوئے تو اس تو پہلے وہ آپس دے اندر ایک دوسرے نو قرآن کریم دی منزل سناندے نے، دہراندے نے۔ اسی طرح نبی صلی اللہ علیہ وسلم بھی اللہ دی کتاب قرآن کریم دا دور کر دے اور جبریل امین نو آپ اپنا قرآن کریم سنا دے۔ قرآن کریم دے نال اللہ سانو بھی پیار کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن کریم نو پڑھیا جائے، قرآن کریم دے نال دل لگایا جائے۔ قرآن کریم بیان کردا ہے کہ میرا محبوبہ، میرے سونے پیارے پیغمبر اعلان کر دے کہ الیوم اکملت لکم دینکم، اج اسی اپنا دین جڑا ہے تہاڈے اوپر مکمل کر دیتا ہے۔ یہ آیت مبارکہ اللہ کریم نے اپنے پیارے پیغمبر دے سینہ اطہر دے اوپر میدان عرفات دے اندر نازل فرمائی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم چونکہ مدینہ منورہ تو بیت اللہ دا حج کرن واسطے آپ تشریف لے آئے سن اور اس واسطے آپ دے اوپر اللہ کریم نے ان آیات نو نازل فرمایا اور یہ سورت مدنی سورت کہلائی۔
نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اطہر جس ویلے زبان نو حرکت دیندے نے تے اپنی مرضی نال نہیں، اللہ دے حکم دے نال، آسمانی وحی دے نال۔ تو اللہ نے آسمانی وحی دے ذریعے اپنے پیغمبر نو دسیا کہ سونیا محبوبہ اساں نے اج تواڈے اوپر اپنا دین مکمل کر دیتا ہے، اور اپنی نعمت عظمیٰ جڑی ہے دین دی نعمت، اسلام دی نعمت، اس نو پورا کر دیتا ہے، اور دین نو تواڈے واسطے بطور اسلام دے پسند کیتا ہے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم نے اس میدان عرفات دے اندر صحابہ نو مخاطب کر کے فرمایا کہ میں تانوں دو چیزاں دے کے جا رہے ہیں، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما، کتاب اللہ و سنت رسول ہی، ایک اللہ دی کتاب قرآن کریم ہے اور دوسرا میں پیغمبر محمد دی سنت ہے۔ ایک اللہ دی کتاب قرآن حکیم اور ایک میں پیغمبر محمد دی سنت، یعنی میرا طریقہ، میرا عمل جڑا ہے یہ تواڈے واسطے فرمایا بہترین ایک ضابطہ حیات ہے، بہترین ایک دستور حیات ہے، ایک لائحہ عمل ہے، طرز زندگی گزارن واسطے فرمایا تساں نے انہاں دونوں چیزاں دے نو سامنے رکھ کے تے اپنی زندگی گزارنی ہے۔ اگر تساں انہاں دونوں چیزاں نو سامنے رکھ کے اپنی زندگی بسر کرو گے نا قرآن کریم نو، تے میں پیغمبر محمد دے عمل نو، میری سنت نو، میرے طریقہ کار نو، تے میں محمد تانوں ضمانت دینا ہے لن تضلوا، تسی ہرگز گمراہ نہیں ہو سکدے، لن تضلوا ما تمسکتم بہما، جنہ چر تسی انہاں دونوں چیزاں تے عمل پیرا رہو گے، یعنی انہاں تے عمل کردے رہو گے نا، اللہ دی کتاب قرآن مجید اوپر تے میں پیغمبر محمد دی سنت تے، تسی گمراہ نہیں ہو سکدے، شیطان تانوں ورغلا نہیں سکدا، پھسلا نہیں سکدا، صراط مستقیم تو لمبے نہیں گھڑ سکدا، ہٹا نہیں سکدا۔ وہ دو چیزاں نے اللہ دی کتاب قرآن کریم اور میں پیغمبر محمد دی پیاری سنت۔ اج امت مسلمہ نے اللہ دی کتاب قرآن کریم نو اور پیارے پیغمبر محمد مصطفیٰ دی سنت نو نظر انداز کر دیتا، چھوڑ دیتا، لاپرواہی کر دیتی، کوئی اہمیت نہیں دیندے، اور جڑی اصل سی نا بنیاد، جڑی روح سی دین دی، اسلام دی، او سی کتاب و سنت، او سی شریعت محمدیہ، جو اللہ نے دین آسمان تو نازل کیتا سی اپنے پیارے پیغمبر دے سینہ اطہر دے اوپر، انہوں چھڑ بیٹھے، او تے عمل پیرا نہیں رہے، مڈ چھڑ کے، بنیاد چھڑ کے، اصل چھڑ کے تیڑیاں فروحات سن، شاخاں جڑیاں سن، او دے پیچھے ٹر پے، اللہ دے پیغمبر نو چھڈیا جو پوری کائنات دا رہبر تے رہنما اللہ نے بنا کے سانو عطا فرمایا سبحان اللہ، اور امتیاں کولوں سی رہنمائی لین لگ پے۔ کسی نے آکھیا جی ساڈے امام صاحب انج کہندے نے، ساڈے بزرگاں نے انج فرمایا ہے، ساڈے اعلیٰ حضرت صاحب انج کہندے نے، کوئی کوفے وال ٹر پیا، کوئی بصرے وال ٹر پیا، کوئی عراق وال ٹر پیا، کوئی دیوبند وال ٹر پیا، کوئی بریلی وال ٹر پیا، حالانکہ اے 30 پارے رب دا قرآن جڑا ہے، ایمان نہ دسو یہ کوفے اندر نازل ہویا یا بصرے اندر نازل ہویا یا شام اندر نازل ہویا یا بریلی اندر یا دیوبند اندر، ہندوستان اندر؟ نوریاں دا سردار جبریل امین جس ویلے بھی رب دا قرآن لے کے آیا سونے محمد دے وال، تو یا مکے کے اندر لے کے آیا تو یا مدینہ منورہ چ لے کے آیا ہے۔ اس دے واسطے رب دے قرآن یا کچھ ایتاں مکی نے، کچھ ایتاں قرآن کریم دیاں سورتاں جڑیاں نے مکی کہلاندیاں نے،
تے کچھ صورتاں جڑیاں نے مدنی کہلاندیاں نے رب دا قرآن یا مکے اندر نازل ہویا جے یا مدینہ منورہ دے اندر میرے سونے نبی نے نبوت دے 23 سال جڑے نے 13 سال مکہ معظمہ دے اندر 10 سال مدینہ منورہ دے اندر اے 23 سالہ دور نبوت سونے نبی دا سرزمین مکہ معظمہ دے اندر تے مدینہ منورہ دے اندر گزرے آجے دین اسلام جس نو کیا جاندہ ہے اور رب دے قرآن دا نام جے پیارے نبی محمد فرمان دا نام جے تیری میری مرضی دا نام اسلام نہیں ہو کہ تسی آکھو جناب ساڑھے استاد نے انج فرمایا ہے ساڑھے بزرگاں نے انج کیتا ہے ساڑھے آلہ حضرت صاحب انج فرما گئے نے جے مکہ اللہ ہے تے مکے والا رب اللہ ہے جے مکہ اللہ ہے تے مکے والا رب اللہ ہے جے مدینہ اللہ ہے تے مدینے والا سونا نبی ساری کائنات تو اللہ جے کائنات دیو لوگو ذرا غور تے کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سانو کی دے کے گئے سن سانو کی فرما کے گئے سن اور سنت اور دین جڑائے نبی دا فرمان اوہیو ساڑے واسطے عمل ہے اوہیو ساڑے واسطے نجات دا ذریعہ ہے اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت فرمایا کر دے سن میرے صحابہ اس سوار دا دن جڑا جے اس دن فرمایا میں محمد پیدا ہویا اسی دن اللہ نے میں نبوت دا تاج پہنایا انزل علیہ فیہ اور اسے سوار والے دن اللہ نے آسمان تو پہلی وحی میرے تے نازل فرمائی قرآن دا نزول جڑا ہے شروع ہویا حضرت سیدنا ابو قتادہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے صحیح مسلم اندر موجود ہے اللہ دے پیارے پیغمبر سوار والے دن روزہ رکھیا کر دے سن اللہ دے پیارے پیغمبر نے اپنی ولادت والا دن جڑا ہے اس طرح منایا ہے کہ روزہ رکھ کے منایا ہے اللہ دے پیارے پیغمبر اذان دا ٹائم ہوندا نماز دا ٹائم ہو جاندا خود مسلح دے کھڑے ہو کے آپ خود جماعت کرایا کر دے سن پوری زندگی اللہ دے پیارے پیغمبر نے امامت کرائی مسجد نبوی دے اندر مصلی رسول جنہوں کیا جانا جے اللہ اکبر فرمایا یہ دن سوموار دا او جے جس دن اللہ نے مینوں پیدا کیتا ہے تے جس دن اللہ نے مینوں نبوت دا تاج پہنایا ہے میرے کو نبوت دا اعلان کروایا ہے اور اسی دن اللہ نے میرے تے آسمان تو قرآن دا نزول جڑا میرے سینے تے کیتا ہے سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ دے پیارے پیغمبر دی ولادت جڑی او دے اندر بڑا اختلاف ہے بعد نے کیا 8 تاریخ بعد نے کیا 9 تاریخ بعد نے کیا 12 تاریخ ولادت کتنا اختلاف ہے مگر آپ دی وفات اندر کوئی اختلاف نہیں 12 نو وفات ہوئی ہے اللہ دے پیارے پیغمبر دی طبقات ابن سعد والا لکھدا ہے کہ 10 ربیع الاول نو اللہ دے پیارے پیغمبر پیدا ہوئے دنیا اندر تشریف لے آئے اہل تشیع حضرات شیعہ احباب کہندے نے 17 ربیع الاول نو اللہ دے پیارے پیغمبر پیدا ہوئے سن اللہ اکبر تے مولانا احمد رضا خان بریلوی جڑے نے اپنے فتاوی رضویہ دے اندر جلد 26 اٹھا کے ویکھو 415 دے اندر کہندے نے کہ اللہ دے پیارے پیغمبر 8 ربیع الاول نو پیدا ہوئے تے 12 نو وفات پائی 8 نو پیدا ہوئے تے 12 نو وفات پائی اے مولانا احمد رضا خان بریلوی کہن دے ہوئے نے مگر صحیح روایت جڑی ہے صحیح سند دے نال اللہ دے پیارے پیغمبر 9 ربیع الاول نو پیدا ہوئے تے 12 نو دنیا تو رخصت ہوئے اللہ دے پیارے پیغمبر جہانہ دی رحمت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی 63 سالہ نبوت دی زندگی جے 63 سالہ دے اندر اے دن جڑا ہے 12 ربیع الاول دا یا 9 ربیع الاول دا ہے
یہ 63 वारी आउंदा रहा हर साल ही। पर मेरे नबी ने इस तरह रबीउल अव्वल का दिन मनाया जिवें अज दा मुसलमान मनाण दिया होया है, इवें अल्लाह दे प्यारे पैगंबर ने इस दिन नूं मनाया, कतन नहीं मनाया। अगर अल्लाह दे प्यारे पैगंबर ने अपनी 63 साल नबूवत की जिंदगी अंदर अपना जश्न ईद मिलादुन नबी मनाया हुंदा ते सहाबा जरूर मनांदे। अल्लाह दे प्यारे पैगंबर मक्का छड़ के ते मदीना मनवरा गए ते मदीना मनवरा अंदर आपने देखा मदीने दे जिहड़े यहूदी लोग सन ओ 2 त्यौहार मनाया करते सन, एक फेरोज एक महरजान। आपने पूछा तुसीं इन्हां दिनां अंदर की करदे हो? कहंदे असीं कुश्तियां खेलने असीं कबड्डी खेलने असीं पहलवानी करने खूद खेल दा तमाशा करने बाहर जाके लहवो लहब करने। आपने फरमाया इन्हां दोनों दिनां दे बदले अंदर अल्लाह ने तुहानूं 2 दिन अता कीते ने, एक ईद उल फितर दा दिन, एक ईद उल अज़हा दा दिन। अल्लाह ने 2 ईदां तुहानूं अता कीतियां ने, 2 त्यौहार अल्लाह ने तुहानूं दे छड्डे ने। फरमाया इन्हां 2 दिनां नूं बतौर ईद दे मनाया करो। ए इस्लाम ने 2 त्यौहार मुसलमानों नूं अता कीते ने। ये तीसरी ईद कित्थों आ गई है? ये तीसरी ईद कित्थों आ गई है जिसनों जश्न ईद मिलादुन नबी दे नाम दे नाल अज दा मुसलमान मना रहा है। जाओ तारीख उठा के वेखो, तारीख दा जरा मुतालिया ते करो। अरबल दा बादशाह 7वीं सदी हिजरी दे अंदर 604 हिजरी दे अंदर इदा मूजद इदा इजाद करने वाला जिदा नाम सी अल मलिक अल मुअज़्ज़िम मुज़फ़्फ़रुद्दीन अबू सईद कौकाबुरी, नाम याद कर लो। इस बिदत का इजाद करने वाला, जश्न ईद मिलादुन नबी दा आगाज करने वाला अरबल शहर इराक दा एक इस्लाम दे अंदर दीन दे अंदर जितने भी फितने उठे ने सारे इराक विचों उठे ने। अल्लाह के प्यारे पैगंबर जहाना दी रहमत इमामुल अंबिया ने पूरी जिंदगी दे अंदर एक बारी भी इराक शहर वास्ते हाथ उठा के बरकत दी दुआ नहीं की। सिहाबा कहते ने अल्लाह के प्यारे पैगंबर मस्जिद नबी दे मिंबर ते तशरीफ फरमा सन, अगे सिहाबा बैठे हुए सन। एक सिहाबी अर्ज करदा अल्लाह के प्यारे पैगंबर साडे मदीने वास्ते दुआ कर दियो। दूसरा सिहाबी कहंदा अल्लाह के पैगंबर साडे मक्के वास्ते दुआ कर दियो। तीसरा सिहाबी कहंदा अल्लाह के पैगंबर साडे यमन वास्ते दुआ कर दियो। हज़रत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह बयान करते हैं अल्लाह के प्यारे पैगंबर ने फरमाया या अल्लाह इन्हां मक्के वालियां दे कारोबार दे अंदर, इन्हां दे रिज़क दे अंदर, इन्हां दे तराजू दे अंदर, इन्हां दे वटियां दे अंदर बरकतां अता फरमा दे। अल्लाह के प्यारे पैगंबर फरमाउंदे ने या अल्लाह इन्हां मदीना मुनव्वरा दे रहण वालियां वास्ते बरकतां नाज़िल कर दे। इन्हां दे तराजू दे अंदर, इन्हां दे वटियां दे अंदर, इन्हां दे छाबियां दे अंदर अल्लाह बरकतां पा छड्ड। यमन वाला कहंदा है अल्लाह दे पैगंबर साडे वास्ते भी दुआ कर दियो। या अल्लाह ए नजदे यमन दे विचों जेड़े लोग आए ने अल्लाह मैं मुहम्मद इन्हां वास्ते दुआ करना है बरकत दी। सुभान अल्लाह। एक चौथा बंदा उठदा जिहड़ा इराक विचों आया सी, कहंदा अल्लाह दे पैगंबर फी नजदे ना इराके ना साडे नजदे इराक वास्ते भी दुआ कर दियो। मेरे प्यारे पैगंबर ने तवज्जो नहीं की। फिर आपने मक्के वालियां वास्ते, मदीने वालियां वास्ते, यमन वालियां वास्ते बार बार दुआवां कीतियां। वो बार बार इराक दा नाम लैंदा है। अल्लाह दे प्यारे पैगंबर तवज्जो नहीं कर रहे, ध्यान नहीं कर रहे। तीसरी बारी उन्हें आखिया फी नजदे इराके ना साडे नजदे इराक वास्ते भी दुआ
دعا کرو برکت دی۔ تے نبی علیہ الصلوۃ والسلام ایویں مسجد نبوی دے ممبر تے کھڑے نے، مشرق والے پاسے منہ میں عراق سامنے مشرق اندر آوندا ہے تے اللہ دے پیغمبر نے اے شہادت والی انگلی جڑی ہے عراق والا اشارہ کر کے فرمائے تو شیطان دا سنگ نکلے گا۔ اتوں فرمایا شیطانی فتنے اٹھن گے اسلام دے خلاف، دین دے خلاف۔ جاؤ اسلام کی تاریخ دا مطالعہ کر کے ویکھو، جتنے بھی فتنے اٹھے نے سارے دے سارے عراق وچوں اٹھے نے۔ ان عراق والیاں نے دین دیاں تباہیاں لا چھڑیاں، اسلام دیاں بربادیاں کر چھڑیاں، میرے نبی دا خاندان سارا ہی قتل کر چھڑیا۔ اللہ دے پیارے پیغمبر نو زہر دتا گیا۔ او زینب نامی عورت جڑی سی یہودیہ عورت، سلام بن مشکم دی بیوی، انہیں اللہ دے پیارے پیغمبر دی دعوت کیتی ہے تے پوچھ دیے اے محمد اے دس تینوں کیڑا گوشت پسند ہے، میں تیری دعوت پکانا چاہنی ہاں۔ اللہ دے پیارے پیغمبر فرماؤن لگے مینوں بکرے دی دستی جڑی او پسند ہے۔ انہیں بکرے دی دستی پکائی تے وچ انہیں زہر ملایا۔ اللہ دے پیارے پیغمبر صحابہ نو نال لے کے اوتھے جا کے بہ گئے کھانا کھان واسطے اودے دسترخوان دے اوپر۔ صحابہ نے بھی لقمے اٹھا کے منہ وچ پائے، اللہ دے پیغمبر نے بھی لقمہ اٹھا کے منہ وچ پایا۔ دو میرے نبی دے صحابہ موقع تے شہید ہو جاندے نے، اللہ دے پیارے پیغمبر نے ایک لقمہ منہ وچ پا لیا ہے، اوڑا زہر سی انہیں اثر کر دیتا ہے۔ دوسری بوٹی آپ اٹھا کے پاؤن لگے تے بوٹی وچوں آواز آئی سونیا مینوں ہن نہ منہ وچ پاویں۔ انہاں نے زہر ملایا ہویا ہے۔ پہلی بوٹی کیوں نہیں بولی؟ زہر دا اثر دے اندر موجود سی، زہر موجود سی، انہیں اثر کیتا۔ اللہ دے پیارے پیغمبر جو دنیا تو رخصت ہوئے نے وفات ہوئی ہے تے فرمایا عائشہ نی میری بیوی امت دی ماں، او جڑا یہودیہ نامی عورت نے میرے کھانے اندر زہر ملایا سی، فرمایا او زہر میری شارک نو کٹ رہا ہے۔ اچھول مار مجھا کے کو ماں دا پتر انکار تے کرے دا۔ فرمایا او یہودیہ عورت نے جڑا زہر ملایا سی کھانے دے اندر، او زہر میری شارک نو کٹ رہا جے۔ تے جڑیاں طیف دے اندر مینوں ماراں پئیاں سن اللہ دی توحید دی خاطر او پیڑاں اجے وی رڑکن ڈیاں ہوئیاں نے۔ تے میدان احد اندر جڑا فرمایا لوہے دا خود، فرمایا جڑی ٹوپی میرے فرمایا پیشانی اندر کھب گئی سی، او تکلیف اجے مینوں نہیں بھول گئی۔ اے تین تکلیفاں اللہ دے پیغمبر نے دنیا تو جان لگیاں یاد کیتیاں نے۔ او پہلی بوٹی لقمہ کیوں نہیں بولیا؟ دوسری بوٹی کیوں آواز کیوں آئی ہے؟ اچ راز کی سی، حکمت کی سی؟ اللہ نے کائنات نو دسنا سی، او کائنات جو لوگ ہو گئے دا علم اللہ تو سوا کسے نبی نو نہیں، کسے صحابی نو نہیں، کسے ولی نو نہیں۔ قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ مجھے غیب دا علم میرے نبی نو ہوندا تے کدی بھی لقمہ اٹھا کے پہلا منہ وچ پاؤندے ہی نہ۔ اللہ نے خلاصے کھول چھڑے 30 پارے قرآن اللہ نے آسمان تو اپنے سونے محمد دے نازل کیتا جے۔ اللہ کریم تینوں اپنے قرآن دا پیار عطا فرما دے وے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد مصطفیٰ دے بارے آپ دی شہادت دیاں اے ساریاں منصوبہ سازیاں جڑیاں نے عراق والیاں کیتیاں، زہر دتا گیا عراق والیاں نے دتا سی، او یہودیہ عورت نے حضرت سیدنا ابو بکر صدیق نو زہر دتا گیا تے او بھی عراق والیاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو شہید کرنے والا او ابو لولو فیروز بیمان، او بھی ایرانی النسل جڑا ہے ایران تے عراق دو ایک کوئی سی۔ اے جناب والا اینا ایرانیاں نے اینا عراقیاں نے میرے سونے عمر نو شہید کیتا جے۔ جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت جڑی ہے اے بھی اینا ایرانیاں دے ذریعے اینا عراقیاں دے ذریعے۔
حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت او بھی نہ کوفے والے نے شہید کیتا جے. میرے نبی دا سارا خاندان حضرت امام حسن، حضرت امام حسین، حضرت مسلم بن عقیل، سارے دا سارا خانوادہ رسالت اہل بیت اینو شہید کرنے ایو کوفی نے، ایو عراقی نے، ایو ایرانی نے. اللہ دے پیارے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی دین دے اندر، آپ دے اسلام دے اندر بدعات رسم و رواج جاری کرنے والے اور سنت نو مٹان والے نبی دے دین دے دشمن ایو لوگ سن. فرمایا جنہاں نے 7ویں صدی ہجری دے اندر سن 604 ہجری دے اندر او اربل شہر جے موصل دا انہیں بدعت جاری کی تھی جے جشن عید میلاد النبی دی. اگر اللہ دے پیارے پیغمبر نے اپنے 63 سالہ نبوت دی زندگی اندر ایک باری بھی دن منایا ہوندا تو میرے نبی دے صحابہ بھی مناؤں دے. حضرت ابو بکر صدیق دا 2 سالہ دور خلافت ہے پر 2 باری دن آیا آپ دے دور خلافت اندر آپ نے منایا. حضرت عمر دی 10 سالہ خلافت تے 10 باری یہ دن آیا 12 ربیع الاول دا پر آپ نے جشن منایا نہیں منایا. 12 سال خلافت کی تھی حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے، انہوں نے بھی یہ دن منایا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی خلافت اندر 5 مرتبہ دینے آیا، انہوں نے بھی یہ دن نہیں منایا. حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ 1 سالہ دور انہوں نے بھی یہ دن منایا. حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت اندر اے 19 وار دن آیا جے، انہوں نے بھی یہ جشن عید میلاد النبی منایا نہیں جے منایا. حضرت امام ابو حنیفہ سارے کو وہ رحمت اللہ علیہ اللہ دے ولی سن، جو حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی گستاخی کردا ہے، بے ادبی کردا ہے، اہل حدیث دے نزدیک وہ بندہ مسلمان نہیں ہے. لوگوں نفرت دلان واسطے کیا چھڑ دینے جی اہل حدیث امامہ دے گستاخ نے، امامہ دے بے ادب نے، یہ تے ائمہ اکرام نو من دے ہی نہیں. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ 80 ہجری اندر پیدا ہوئے نے اور 150 اندر وفات پائی ہے اور آپ دی زندگی اندر 47 بار دن آیا ہے مگر انہوں نے ایک باری بھی منایا. امام مالک رحمت اللہ علیہ دی زندگی اندر 68 مرتبہ دن آیا مگر انہوں نے ایک باری بھی منایا. حضرت امام شافعی دی زندگی اندر 55 بار دن آیا ہے، انہوں نے ایک باری بھی جشن عید میلاد النبی منایا. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی زندگی اندر 38 بار دن آیا ہے اور انہوں نے بھی جشن عید میلاد النبی منایا نہیں منایا. جاؤ میں ٹنکے دی چوٹ نہ کہنا وا اور جنی فقہ حنفی ہے او دے وچوں جشن عید میلاد النبی دا ایک لفظ بخا دیو جشن عید میلاد النبی دے بارے. اے منبر پہ میں چڑھنا چھوڑ دیاں گا تے ہر سال میں جناب جشن عید میلاد النبی دا جلوس بھی کڈاں گا. یہ تو بدعت ہے اور بدعت ہے میرے نبی دے دین دے نال اس جھوٹی محبت دا کوئی تعلق ہی نہیں ہے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. فرمایا جس معاملے اندر میں پیغمبر دا کوئی امر نہیں ہے، میرا کوئی آرڈر نہیں ہے، فرمایا نہ رب دے قرآن اندر نہ نبی دے فرمان اندر، فرمایا او دین کہلا سکدا فہو رد، انہوں رد کر دیو مردود جے، او قابل عمل ہی نہیں ہے. سونے محمد نے جو دین اللہ نے آسمان تو نازل کیتا ہے اس دین دے نال انہاں باتاں دا تعلق ہی کوئی نہیں.
حضرت شیخ پیر عبد القادر جیلانی رب دا ولی ہے، اللہ جتھے ستے نے اللہ کروڑا رحمتاں نازل فرما، مجسمہ توحید و سنت، نبی دی سنت نال پیار کرنے والے، جاؤ پیر صاحب دی کتاب سوان حیات بنیت الطالبین دا مطالعہ کر کے ویکھو۔ حضرت شیخ عبد القادر جیلانی فرماندے نے اللہ دے پیارے رسول 10 محرم نو پیدا ہوئے، عاشورہ والے دن، جس پیج دے نام دی 11ویں دینے ہاں ختم دلانے ہاں وہ تے اہل حدیث سن۔ اے جمعے تو فارغ ہوو تو میں تانوں کتاب وکھانا وا، اگر پیر صاحب نے نہ لکھیا ہوئے کہ اللہ دے پیغمبر عاشورہ والے دن 10 محرم نو پیدا ہوئے نے تے اس منبر تے نہیں چڑھاں گا۔ کوئی تحقیق تے کرے، کوئی ویکھے تے صحیح۔ تو جاؤ فتاوی رضویہ میں آکھیا اٹھا کے ویکھو، مولانا احمد رضا خان بریلوی دا آندے نے 8 ربیع الاول نو اللہ دے رسول پیدا ہوئے نے تے 12 نو فوت ہوئے نے۔ اور حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کہندے نے پوچھیا حق والی جماعت کیڑی ہے؟ حق والی جماعت کیڑی ہے کائنات اندر دنیا دے اندر؟ آندے نے فلا اسم لہم الا اسم واحد، او دا ہور کوئی نام نہیں جے، اکو نام جے، ہوا صحاب الحدیث، انہاں نو لوگ اہل حدیث کہندے نے۔ یہ کون کہہ رہے نے؟ حضرت شیخ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بغداد والے، اللہ اپنے ولی دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ جاؤ بغداد دے اندر انہاں دی مسجد جا کے نماز پڑھ کے ویکھو، فجر دی نماز پڑھو، مغرب دی پڑھو، عشاء دی پڑھو، جے اوتھے آمین نہ گونجے، رفع دین دے نال امام نماز نہ پڑھاندا ہوئے تے نماز شروع کرن لگیاں رفع دین کردا نہ ہوئے، رکوع جان لگیا نہ کردا ہوئے، رکوع تو اٹھن لگیا نہ کردا ہوئے، 2 رکعتاں پڑھ کے تیسری رکعت شروع کرن لگیاں رفع دین نہ کردا ہوئے تے تاں وی منبر تے نہیں چڑھاں گا۔ غور تے کرو، تحقیق تے کرو، کیڑے پاسے پے ہوئے ہو۔ شیخ عبد القادر جیلانی دی زندگی اندر 65 مرتبہ دین آیا 12 ربیع الاول دا، پر انہوں نے جشن عید میلاد النبی نہیں منایا۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ، میں اللہ دا ولی کہنا ہے، اللہ دا ولی کہنا ہے تے ڈنکے دی چوٹ نہ کہنا ہے۔ اور کسی نے پوچھیا انہوں نے دسو حق والی جماعت کیڑی ہے، جماعت حقہ کیڑی ہے؟ تے سلطان باہو رحمت اللہ علیہ کہن لگے جنہ دی زبان تے ہر ویلے اے گل رہندی ہے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے انج فرمایا تے اللہ دے رسول نے انج فرمایا ہے، وہ تیسری گل کردے ہی نہیں۔ یہ سلطان باہو رحمت اللہ علیہ کہہ رہے ہیں، اونا دی زندگی اندر 67 مرتبہ دن آیا ہے۔ اے جڑا انہاں دا گدی نشین ہے نا فیض الحسن صاحب، اللہ اکبر، میں سلطان باہو دا کلام سنایا نا انہاں دی موجودگی اندر، ایک واری پروگرام سی تو اٹھ کے تے میرے متھے نو بوسا دیتا، پیشانی دیتی، پیشانی نو بوسا دے کے ہاتھ چوم کے میرے تے کہنے لگے کہ ہن ساڈے کول کدوں پھیرا مارنا ہے؟ تو کہنے لگے یار یہ بندہ تے بھابی لگدا ہی نہیں، یہ تے بندہ بھابی نہیں لگدا، سلطان باہو نال اتنا پیار کرنے والا ہے۔ وہ میں کہنا جڑا اولیاء اللہ دا منکر ہے، اولیاء اللہ دا بے ادب ہے، گستاخ ہے، انہوں نہ اتھے ٹوئی ملنی ہے نہ گاہ ٹوئی ملنی ہے، وہ تو مسلمان ہی نہیں، وہ تو مردود ہے، کافر بے ایمان ہے جو اولیاء اللہ دا منکر ہے، اولیاء اللہ دا گستاخ ہے، جڑا اولیاء دی بے ادبی کردا ہے، وہ جا تے لعنتی ہے ہی کوئی نہیں۔ پر میں کہنا ہے اولیاء دیاں قبراں تے جاؤ تے جا کے یہ کیا کرو کہ عرشاں والیا انہاں اپنے دوستاں نو بخش دے، انہاں اپنے بندیاں نو بخش دے، اللہ جے گناہگار نے تے اللہ بخش دے، معاف کر دے، تے جے نیک سن تے اللہ درجے بلند کر دے۔ اللہم ان کان ذاکیا
فزکہی وَإِن كَانَ مُخْطِئًا فَاغْفِرْ لَهُ۔ یہ الفاظ اللہ دے پیغمبر صحابہ دیاں قبراں دے کول کھڑے ہو کے کہندے سن، اللہ اے تیرے بندے اگر نیک نے تے ہور نیک کر چھڈ، تے جے گناہگار سن تے رحمت نہ معاف کر دے۔ ادھروں بہترین دعا اور کیڑی ہو سکتی ہے؟ حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ اہل حدیث سن، جاؤ میں دعویٰ کردہ جی، انہوں دے پوترے نے کتاب لکھی ہے نماز دے بارے تے میرے کو موجود ہے، تے پوری نماز او لکھی ہے جڑی اہل حدیث پڑھ دے نے۔ تو میں کئی باری گیا اتنے جا کے انہاں واسطے مغفرت دی دعا کرنے واسطے۔ علی حجویری رحمت اللہ علیہ دی قبر تے میں گیا دعا کرنے واسطے مغفرت دی بخشش دی۔ وہ جڑے اللہ دے ولی نے دنیا تو ٹر گئے نے، اسی تے انہاں دی قبر تے جا کے دعا کرن دے قائل ہاں، دعا کرنی چاہیے، گھر بہ کے کرو، اتنے جا کے کرو، جائز ہے، پر یہ نہیں آکھنا کہ قبر والیا بزرگا سانو کچھ دے، یہ کہنا ہے عرشاں والیا انہوں بخش دے۔ اے جے فرق تیرے اندر تے میرے اندر، تو جا کے آنا بابا جی سانو کچھ دیو، سانو کچھ دیو، اسی آنا کمڑیا عرشاں والے رب کو مانگ ہاں، جڑا نت جیوے دے جاگے، ہر ویلے ہر شے دیندا ہے، ہر بولی سمجھدا ہے، جاندا ہے، او دے کولوں منگیا کر۔ تو عرض کر رہا ساں کہ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دی زندگی اندر 70 بار یہ دن آیا ہے، پر انہوں نے بھی جشن عید میلاد النبی دا جلوس کڈیا، اے پنگڑے پائے، چمٹے کھڑکائے، ڈھول بجائے، جھنڈیاں لائیاں، یہ کام انہوں نے نہیں کیتے۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ اللہ دے ولی ہوئے نے، انہوں دی زندگی اندر 55 واری دین آیا 12 ربیع الاول دا، پر انہوں نے بھی جشن عید میلاد النبی دا جلوس کڈیا۔ حضرت علی حجویری لاہور والے رحمت اللہ علیہ انہوں دی زندگی اندر 62 مرتبہ دین آیا ہے، پر انہوں نے بھی یہ دن منایا نہیں۔ کام وہ کریے جڑا اللہ دے رسول نے کیتا ہے، 1,44,000 صحابہ نے کیتا ہے۔ اللہ دے رسول تشریف فرما سن تے آپ نے فرمایا میرے صحابہ یہودیاں دے 71 فرقے، عیسائیاں دے 72 فرقے تے میری امت دے 73 فرقے ہون گے، تے نال ہی آکھیا کلہم فی النار، سارے دے سارے دوزخ اندر جان گے الا ملت واحدہ، ایک گروہ جڑا ہے، ایک جماعت جڑی ہے وہ جنت اندر جائے گی۔ تے صحابہ نے عرض کیتا اللہ دے پیغمبر وہ کیڑی جماعت ہے جو جنت اندر جائے گی؟ جڑی حق والی جماعت ہے وہ فرقہ ناجیہ کیڑا ہے، وہ جنتی گروہ کیڑا ہے؟ اللہ دے پیارے پیغمبر فرماؤندے نے ما انا علیہ و صحابی، ما انا علیہ و صحابی، جنہ دا عمل میں محمد ورگا تے میرے اینا صحابہ ورگا، ما انا علیہ و صحابی، جنہ دا عمل میرے ورگا ہے تے میرے اینا صحابہ ورگا ہے۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر سورہ آل عمران ہے 3 سپارہ ہے آیت نمبر 31 جے، جاؤ رب دا قرآن کھول کے پڑھ لیا جے۔ اللہ فرماؤں دے نے کل سونیا کہہ دے، فرما دے، اعلان کر دے، ان کنتم تحبون اللہ، اگر تسی لوگ اللہ نہ محبت کرنا چاہندے ہو، اللہ نہ پیار چاہندے ہو، اللہ دا قرب چاہندے ہو، اللہ سانو قیامت والے دیہاڑے معاف کر دے وے، ساڈی مغفرت کر دے وے، ساڈی بخشش فرما دے وے، تے فرمایا اکو طریقہ جے، اکو ذریعہ جے، فتبعونی، میرے پیارے پیغمبر محمد دے تابعدار بن جاؤ، میرے سونے نبی محمد دے نقش قدم تے چلو، جیڑی گل میرا سونا نبی فرما دے وے اتے عمل کر کے وکھا دے وہ، جتوں میرا سونا نبی روک دے وے رک جایا جے۔ فتبعونی، اور میرے نبی دے آنکھیں لگیا جے، میرے نبی دے پیچھے پیچھے ٹریا جے۔
شریعت جڑی ہے رب دا قرآن، شریعت سونے نبی دا فرمان، سونے نبی دی سنت، سونے نبی دا طریقہ، سونے نبی دا عمل۔ میرے نبی دیاں راتاں بھی ساڈے سامنے، میرے نبی دے دن بھی ساڈے سامنے، میرے نبی دیاں شادیاں، میرے نبی دیاں غمیاں، میرے نبی دا کاروبار، میرے نبی دا لیل و نہار، ہر شے ساڈی دین دی روشنی اندر ساڈے سامنے صحابہ نے بیان کر چڈی ہے۔ دین تیری میری رائے دا نام نہیں، تیرے میرے بزرگاں دے فرمان دا نام نہیں۔ اسلام اور دین جنوں کیا جاندا ہے او جے بارے سورہ مائدہ اور 6واں سپارہ رب دا قرآن اعلان کر رہا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونیا اج تہاڈا دین تہاڈے عمر اسی مکمل کر دیتا ہے، دین اندر نہ گھاٹا کریا جے نہ وعدہ کریا جے۔ اللہ نے تہاڈے واسطے بطور اسلام دے فرمایا اپنے دین نو پسند کر لیا جے۔ سونیا محبوبہ دین تے میں تہاڈا مکمل کر دیتا جے، ہن اوہیو بندہ کامیاب ہے جو تہاڈے مشن نو اپنائے گا، تہاڈی سنت تے عمل کرے گا۔ جڑا بدعت کرے گا او دا فرمایا عمل مردود ہوئے گا۔ دوستا نبی دی سنت نو پلے بانا، نبی دی شریعت نو سامنے رکھ، نیکی کرن تو پہلے سوچیا کر، ویکھیا کر جیڑا کام میں ثواب سمجھ کے کرن لگا ہے اینو اللہ دے نبی نے کیویں کیتا ہے، اللہ دے نبی نے دے بارے کی فرمایا ہے۔ نماز واسطے وضو کرنا ہے تے وضو دا طریقہ نبی کولوں سکھ، صحابہ کولوں سکھ۔ اللہ دے پیغمبر نبی دے صحابہ وضو کیویں کریا کردے سن، نماز دی تیاری کیویں کریا کردے سن، اللہ دے پیغمبر دا قیام کہو جہا سی، ہاتھ میرے نبی کتھے باندھے سن، اللہ دے پیغمبر رکوع کیویں کردے سن، رکوع تو اٹھ کے دعا کیڑی پڑھدے سن، اللہ دے پیغمبر سجدہ کیویں کردے سن، سجدے اندر کیڑیاں کیڑیاں دعاواں کیڑیاں کیڑیاں تسبیحات پڑھدے سن۔ اور نبی دی سنت نو سامنے رکھ تے تیری زبان دے وچ میں انج کہاں گا، شریعت محمدی کھونڈی بنائیے، شریعت محمدی او کھونڈی بنائیے تے آپ کھدو بن جائیے، جدھر نو کھونڈی ٹولا ہی لاوے اور رڑدے ہی جائیے۔ من حب سنتی فقد حبانی ومن حبانی کان معی فی الجنہ۔ فرمایا جن نے میری سنت نال پیار کیتا انہیں میں محمد دی ذات نال پیار کر لیا، تے جن نے میری ذات نال پیار کر لیا فرمایا کان معی فی الجنہ، جنت میرا ساتھی ہوئے گا۔ جنت اندر اللہ دے پیغمبر دا گوانڈی بننا چاہنا ہے، نبی دا ساتھ لینا چاہنا ہے، اور نبی دی ذات نہ پیار کر۔ او دی عملی تصویر ہے کہ جتھوں نبی روکے رک جا، جتھوں نبی ٹورے ٹر پاؤ، نبی دی زندگی نو سامنے رکھ۔ کیوں؟ رب دا قرآن کہندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا جی اللہ دے پیارے پیغمبر دی سنت نو فرمایا تسی تے عمل کرو گے، عمل پیرا ہو گے، ایو تواڈے واسطے دنیا اور آخرت دی کامیابی ہے۔ جس دا اللہ دی ملاقات تے ایمان اور یقین ہے اونوں چاہیے کثرت دے نال اللہ دا ذکر کرے اور نبی دی سنت نو سامنے رکھے، اچ ساڈی کامیابی ہے دنیا اور آخرت دی۔ اللہ سانو انہاں باتاں تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔